کتھے، کدے؟ آ کپڑے دتے آ سو درزیانی نوں تے او لون گئی اے، آ جاندی اے۔ ہاں، تے ہن شیر نوں ناں لے لویے۔ تے لے لو سو۔ ہاں، ہن دسیے۔ بھئی رشتہ تیرا کر آئے آں۔ ہاں۔ ہاں؟ رشتہ؟ آ گئی اے۔ ایتھے میرا پتر بہوے نا، اسی وی نہ ڈجھے پئے رہیے تے تینوں دس ہی چھڈیے۔ افضل دا پتر نہیں آصف، اوہدے اسی تیرا رشتہ طے کروں آئے۔ تے اساں آکھیا بھئی ہن اک کل وی فرض ادا کرنا تے اج وی کرنا، پر کر چھڈیے تے بہتر ہے۔ جیہڑی ٹینشن بنی ہوئی ہے نا، تھوڑا او تاں نکلسی نا۔ اے تاں میری دھی ہے، فرض ادا کیتے ہی گل بننی ہے۔ رشتہ؟ میرا رشتہ کرن دی کوئی ضرورت نہیں ابو۔ تے کیوں؟ کیونکہ میں نکاح کر چکی ہاں۔ نکاح کر چ؟ کیویں؟ جیویں نکاح ہوندا ہے، ہور کیویں؟ کیندے نال ہو؟ احمد شیر نال۔ تے سانوں دسیا ہی، سانوں پچھیا ہی؟ مینوں پتا، اگر میں تہانوں دساں نا، تے تسی میرا نکاح اوندے نال کوئی نہ ہوون دینا۔ جے اگر او رشتہ وی میرا لے کے آوندا تے تساں اونوں رشتہ میرا کوئی نہ دیونا۔ میں اسے وجہ توں اوندے نال نکاح کر لیا۔ تے توں اونوں آکھیا ہی بھئی رشتہ لے کے آ، اساں اونوں انکار کیتا ہی؟ توں چورے نکاح وی کر کے تے ہن دسدی پئی ایں۔ چپ کر۔ 3 مہینے ہو گئے ساڈے نکاح نوں، لیکن میں تہانوں اس توں نہیں دسیا کہ میرے نال تسی کوئی ابی نبی نہ کرو۔ ابی نبی نہ کرو تے اسی کنجر ہاسے؟ ساڈے پیار وچ کیہڑی کمی آئی آ؟ تہاڈے پیار وچ کوئی کمی نہ ابو، لیکن بس میں اونوں پیار کردی آں تے او مینوں پیار کردا، تے اسے وجہ توں اسی کورٹ میرج کر لیا۔ اے اونوں پیار کردی آ۔ ساڈے دم دا توں ستھر گھتیا ہے۔ او سانوں کو توں اصل دسیا جس پانی لڑھ گیا ہے۔ کدے پانی لڑھ گیا ابو؟ دھیاں پتراں نوں پورا پورا حق ہے، او اپنی مرضی دا کر سکدے ہن۔ ضروری تاں نہیں بھئی ماں پیو دی مرضی نال ہی کرن۔ اچھا، ساڈا کوئی حق نہیں؟ نکی جئی نوں پال پوس کے لیاندا، لاڈ کرائے نوں۔ جو تو منہ چ بولیا اساں او کیتا ہے۔ میں مندی ہاں، ماں پیو دا حق ہے، لیکن بس مینوں کوئی نہ اے فیصلہ سوچن تے کرن توں پہلے ساڈا توں گلا دبا چھڈنا، سانوں مار گھتنا آیا۔ سانوں تے توں کتا ہی نہ سمجھیا، ماں پیو تے دور دی گل ہے۔ چلو، جیہڑا ہونا او تاں ہو نہیں گیا۔ ہن اس نوں رسا پا کے جتنا چھکنا ہے نا گل نوں، اتنا اس گل چھکینا ہے۔ لیکن اینوں اوہدے پیار دا تے او ایہدے پیار دا، واہ! تے ساڈا پیار کتھے گیا نادیہ؟ تیرے واسطے گل ہی کوئی نہیں، تیرے واسطے مذاق بنیا۔ میرے واسطے بہت وڈی گل ہے، کوئی مذاق نہیں، کوئی کچھ نہیں، لیکن بس مینوں جو اچھا لگا میں کر لیا۔ تے نالے میں اس توں کیتا ہے لک چھپ کے، بھئی تسی جس ٹائم سارے وڈے وڈے دھونی تے رل بہندے آئے، اس ٹائم میں سندی آم بھئی میری دھی دا او میں ادے کر چھڈیا، میری دھی ادے چاہندی آ، میں ادے نہ کیتا۔ تے تسی وی کچھ ایہو جی سوچ رکھدے آ۔ ہاں۔ تے میں کر لیا، بات ختم۔ ساڈا حق ہی کوئی، ساڈی زندگی کوئی نہیں۔ نکی جئی نوں لاڈ کرایا، چا چا کے ساڈیاں ڈاکاں رہ گئیاں۔ توں اج سانوں اے صلہ دے چھڈیا۔ اے لاڈاں دا نتیجہ۔ اجے وی کچھ نہیں وگڑیا، میں اونوں سد لیندی ہاں، او اتھوں مینوں دوبارہ پرنا کے لے جاسی۔ بکواس نہیں کرنی، دوئی گل نہیں کرنی، ایتھے سداون دی کوئی لوڑ نہیں۔ اونوں اسی جوائی نہیں مندے، تے لیکن توں اونوں گھر واڑن دی کوشش کردی پئی ایں۔ تینوں پتراں والا پیار دتا، تینوں دھیاں والا پیار دتا، سارا کچھ ساڈی ایہہ ہے، نادیہ، نادیہ، تے نادیہ ساڈے نال کی کیتا؟ ابو، میں دنیا توں وکھرا تاں کوئی نہیں کیتا۔ اے دنیا توں تاں وکھرا ہی کیتا ہے۔ میں کتنیاں ساریاں چھوہریں ویکھیاں جنہاں دے گھر والے نہ مندے یا ماں پیو توں چھپ چھپا کے او نکاح کر لیندیاں، انہاں دے وی تاں بعد وچ من نہیں جاندے۔ توں انہاں نال رلی کھلوتی ہے، ٹھیک ہے۔ تے تسی تاں ماں باپ ہو، تسی تاں مینوں پتا وے مینوں معاف کر دیسو، لیکن تسی آہندے پئے ہو او ساڈے بوہے تے نہ آوے، اسی اونوں اپنا جوائی نہیں مندے، تے نہ منو، میں ہی چلی جاندی ہاں اس گھر وچوں۔ او تیرا، او صحیح کیتا ای، او تیرا سوچ لیا سا۔ اساں نہ اونوں کوئی ایتھے سدانا ہے، تے نہ سانوں سداون دی کوئی لوڑ، تے نہ ساڈے چ برداشت ہے اتنی۔ پریمی، جو تیرا لونگ لایا ہے نا، جو تیرا دل کردے، اس بھرے گھر چوں لے جا۔ تے جا ساڈے کول وگ جا، ساڈے کول دور ہو جا۔ اسی ایویں سنساں، ساڈی نکی جئی آ تے مر گئی آ۔ ست دھی جیہڑی ہے نا، او دھی کائی نہ۔ ساڈے لئی توں مر گئی تے اسی تیرے لئی مر گئے۔ ساڈے بوہے توں آندا نہ پئیاں وی۔ اسی مر وی جاویے دوویں جی، تینوں منہ توں لاہون دی وی کوئی لوڑ نہیں۔ امی، توں تاں ایہو جی گل نہ کر، تیری تاں میں دھی ہاں۔ ٹھیک ہے، میں ہن تیری ماں۔ اس ٹائم توں مینوں پچھ نہیں سکی، توں میرے کناں تے گل نہیں اپڑائی۔ توں ساڈا پچھلا بارا ونجا چھڈیا۔ چلو ٹھیک ہے، اگر تسی ایہہ گل کردے پئے ہو نا، میں وگ جاندی ہاں اس گھر وچوں، لیکن اس بھرے گھر وچوں مینوں کوئی چیز نہیں چاہیدی۔ جدوں ماں باپ ہی میرے نال کوئی نہیں، تے مڑ میں چیزاں نوں اگ لانی ہے، چیزاں نوں میں اچار پانا ہے۔ اساں مڑ وی کوئی نہیں تیرے نال ہونا۔ توں ایڈا وڈا فیصلہ کر چھڈیا کہ سانوں توں جیندے جی مار گھتیا۔ سانوں بولن دا موقع نہیں دتا، اسی کسے جوگے بول ہی نہیں سکدے۔ سانوں برادری کی آکھسی، سانوں باہرلے بندے کی آکھسن گے؟ توں تے ساڈی لتھی لاہی کرا چھڈی۔ اساں انہاں نوں کی جواب دئیے جنہاں نوں اسی آکھ کے آ گئے ہاں، ٹھیک ہے، گل پکی کر لینے آں۔ کی پکی کر لینے آں؟ ہو سکدا ہے۔ توں اپنیاں پکیاں کیتیاں ودی۔ ہو سکدا ہے تے مینوں معاف کر دیو۔ باقی تسی اگر اسے گل وچ خوش ہو نا بھئی میں گھر چھڈ کے وگ جاواں، تے اللہ اپنے نوں سونپیو۔ اپنا ہمیشہ خیال رکھیا ہے۔ توں وی سنی جا، اس گھر وچ جاندی پئی ہیں، باہر ایہہ نہ آکھیں کہ میں پریمی دی دھی ہاں، ساڈے کن توں مر گئی۔ تے اس گھر دے دروازے تیرے واسطے تا زندگی واسطے بند ہو گئے۔ ٹھیک ہے۔ پریمی، اس چھوہر کی کیتا ساڈے نال؟ کی کرنا سس؟ اساں کوئی جرم ہی نہیں کیتا جیندی ایڈی وڈی سزا دی گئی۔ کی ساڈے پیار چ کمی ہے؟ دسے نا۔ ساڈا اس بڈھاپا تباہ کر چھڈیا، سانوں جیندیاں جی مار چھڈیا۔ مرد واسطے اس نے ماں پیو نوں مار چھڈیا ہے اج۔ لیکن اس دھی دی میں ساری عمر چہرہ نہیں ویکھنا ہن۔ میں آکھنا میری تاں نکی مر گئی آئی۔ جتیاں کپڑیاں دی، کسے گل دی، اینوں کوئی روک ٹوک نہیں کیتی، کوئی روک ٹوک نہیں کیتی۔ نکیاں نکیاں دی گڈیاں پٹولیاں دی شادی کرنی، او شادی چ وی اسی شامل ہونا۔ نکی جئی نوں ڈھاک تے چا کے سخی دے سنگاں تے لے کے جانی تے ساری زندگی دی دعا منگنی تے خیر دی دعا منگنی۔ جیڑی جیڑی شے آکھنی، ابا، مینوں نکی کنی تے چولہا لے دے، تے مینوں اج وی یاد ہے، مینوں اج وی یاد ہے۔ جدوں اپنی شادی دی آئی ہے، ادوں سانوں شامل ہی نہیں کیتا اس دھی ساڈی۔ ساڈے حق ہی ختم ہو گئے، سانوں ہی ختم کر کے وگ گئی ہے۔ پتہ نہیں اسی جس دن ایسے دل وچ سوچیا تے ذہن وچ سوچیا سو، اس دن اسی مر جاندے تے او بہتر آ۔ کیویں سوچ لیا پئی میں ماں پیو دا پیار پیچھا کر چھڈیا، پیچھا کر چھڈیا۔ پتہ نہیں کی بلا ہوئی کھلوتی ہے اس موبائل نوں بھائی، اک ہینگ ہو جاندا ہے، اک بند ہو جاندا ہے۔ ہاں سچ، گل تاں میں وسر گئی، پانی ہی ڈٹھا، میں تاں او عادت بنیندا پیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے نادیہ، توں؟ ہاں، میں۔ تے اتنا چونک کیوں گیا ہے؟ خیر ہے؟ چونکن والی گل ہے نادیہ، توں تے دیں دیری ایتھے میرے گھر وچ، ایہہ کیویں ہو گیا؟ کی تیرے گھر وچ نہیں آ سکدی میں؟ توں کملیا ہمیشہ میرے گھر وچ ہی رہنا ہے۔ جدوں اساں ہک دوجے نال نکاح کیتا ہویا تے توں آ ہی جانا ہے میرے گھر وچ، پر ایں اچن چھیتی تے سرپرائز دتے، ایں کلی ماں پیو نوں بغیر دسے پچھے کیویں آ گئی ہے توں اتنا پندھ کر کے؟ ایہہ سرپرائز سمجھ یا میری قسمت سمجھ۔ کی مطلب؟ جیڑھی مینوں اس بوہے تے لے کے آ گئی۔ قسمت تیری دھیاں دی تاں خواہش ہوندی ہے بھئی او اپنے پیکے گھر وچوں جس ٹائم نکلن، ڈولی وچ نکلن، پر مینوں تاں ڈولی دی وی ضرورت نہیں پئی، کیونکہ میرے اپنے ہی جذبات جیڑھے ہن نا، انہاں مینوں مروایا ہے۔ تے سمجھیا نہیں نادیہ، کی ہویا ہے؟ سب ٹھیک ہے؟ احمد شیر، کچھ وی ٹھیک کوئی نہیں۔ ہویا کی ہے، مینوں دس۔ میرا او رشتہ آصف نال کروں آن۔ تیرا ماں پیو؟ ماں پیو۔ تے میں انہاں نوں دس چھڈیا ہے کہ میں نکاح احمد شیر نال کر لیا ہویا ہے۔ اچھا۔ میرے رشتے دی کوئی گل کرن دی کسے نوں ضرورت ہی نہیں۔ تے مڑ؟ میرا جو کچھ ہے احمد شیر ہا تے ہے اور ہمیشہ رہنا سو۔ ہاں، تے صحیح گل ہے۔ تے مڑ کی ہویا؟ انہاں مینوں چا کے گھروں باہر مار چھڈیا۔ انہاں کہیا، جدوں توں اتنا کچھ کر لیا ساتھوں چوری، تے اس گھر وچ ہن توں کیوں ہے؟ توں جا۔ آہندیاں ہن نا کہ ایہہ فیصلہ جیہڑا توں کردا پیا نکاح والا بغیر کسے دے دسے پچھے، ایہہ غلط ہے۔ اج پتہ لگا ای کہ ایہہ صحیح آ۔ جے میں رشتہ منگن جاواں ہم نا تے تیری دوئے دینہہ کسے نال کسے نال انہاں نکاح کر کے تینوں پرنا چھڈنا۔ میری ہو جاویں ہا مڑ، کدی وی نہ ہو سکدی۔ اور دوسرا، انہاں مینوں نکلن لگیاں ایہہ ضرور آکھیا ہے کہ توں ساڈے واسطے مر گئی تے اسی تیرے واسطے مر گئے۔ اج توں بعد تیرا پیکا بوہا تیرے واسطے ہمیشہ ہمیشہ لئی بند ہے۔ تے کدی وی ایہہ نہ ذہن وچ رکھیں بئی کل نوں او تیرے نک تے مارے تے توں ساڈے بوہے تے آ جاسیں۔ میں احمد شیر تے تیرے نک تے مارنی؟ کملی تینوں، چل ایدے آ بہہ۔ توں اس گھر دی سیان ہے تے مالک ہے، بہہ۔ تے توں اپنی جگہ تے ٹھیک آ گئی، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے، ماں پیو دے جذبات ہوندے نے، کوئی نہیں، بعد وچ جس ویلے نا ٹھڈے ہوئے نا، تے انہاں نوں پتہ لگا کہ ساتھے ہکا دی ہکا دھی آ، ٹھیک ہو جاسن او۔ ماں پیو معاف کر چھڈدا اولاد دیاں چھوٹیاں موٹیاں غلطیاں۔ احمد شیر، ایڈی کوئی غلطیاں چوں غلطی وی کائی نہیں تیری۔ احمد شیر، او گلاں بعد دیاں، مینوں معاف کرسن یا نہ کرسن، لیکن جس طریقے نال میں اس گھر وچوں ہن نکل کے آئی ہاں نا، مینوں نہیں لگدا بئی میرا ماں پیو کل نوں مینوں متھے لاسی، کیونکہ میں کم ہی اس طرح دا کیتا ہے۔ میں کیہڑا اچھا کم کیتا ہے؟ کجھ وی نہیں کیتا۔ توں تے میں نکاح کیتا ہے، نہ تاں میں تینوں گھروں نسا کے لے گیا تے نکاح کیتا ہے۔ نکاح کر کے تینوں واپس اسے بوہے تے گھل دتا ہے۔ اور توں اس بوہے تے دسیا ہے کہ میں ایہہ کر چکی ہاں۔ تے ایندے وچ کی ہو گیا؟ کجھ وی نہیں ہوندا، توں پریشان نہ ہو، میں ہاں نا نال تیرے۔ پریشان نہ ہو۔ کوئی وی نہیں نا، جتھے کوئی وی نہ ہوسی، اتھے احمد شیر تیرے نال کھڑا ہوسی۔ تیرا ساتھ دیساں ہمیشہ، کدی زندگی دے وچ تینوں دکھ تکلیف نہ دیساں۔ تے میں وی شاید تیرے تے بھروسہ کردی ہم تے اج انہاں نوں پچھاں کر کے تے تیرے لڑ آ کے لگ گئی ہاں اور تینوں اگے کیتا ہے۔ بس ٹھیک ہے، فکر نہ کر توں۔ انج کر، میں لے آنا ددھ، تے ددھ پتی بنا کے جیہڑی تینوں بہوں پسند ہے، ہیں؟ گڑ والی چاہ بنائی آں۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ اچھا، ہن بس کر، ایموشنل نہ ہو اتنی۔ اچھا، ٹھیک ہے۔ احمد شیر، مینوں پتہ ہے توں بہت اچھا ہے، بہت اچھا ہے میرے نال۔ اگر تھوڑا جیہا وی مینوں لگے آ نا بئی توں نہیں صحیح میری ذات واسطے، تے میں ایڈا وڈا قدم کدی وی نہ چانا۔ میں تاں تیرے نال پیار کردی ہاں، توں میرے نال پیار کردا ہے، میں نکاح ہی کیتا ہے نا، کیہڑا گناہ کیتا ہے؟ اور میں تاں اس ٹائم we تیری جان پڑتال کوئی نہ کیتی بئی ایہہ کیہو جیہا بندہ ہے۔ میں تاں اکھاں بند کر کے تیرے تے بھروسہ کر کے تیرے نال نکاح کر لیا۔ تے دھیاں پتر کردے وی رہندے، کوئی ایڈی وڈی گل نہیں ہے۔ تے میرے ماں پیو نوں تاں سمجھ ہی نہیں آئی اپنے دھی دے جذباتاں دی۔ کوئی گل نہیں، احمد شیر میرے نال اچھا ہے، میری اتنی فکر کردا ہے، میری اتنی قدر کردا ہے، میری عزت کردا ہے، مینوں ہور کی چاہیدا ہے؟ باقی ماں باپ ہے، او کل وی میرے دل وچ ہن، اج وی ہن اور ہمیشہ رہسن۔ ماں باپ دھی پتر نوں اچھا نہ وی سمجھے تاں ماں پیو تاں ماں پیو ہی ہوندا ہے۔ ساڈی پسند سب۔ وعلیکم السلام، کی حال ہے چاچا جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک؟ ایدھر آؤ۔ کدے ٹھڈے ذلیل ہوندے ودے، میں ڈا چھوڑوا، میں آ جاواں موں یا موٹر سائیکل لے کے اگوں آ جاواں موں؟ نہیں، نہیں، کائی نہیں لوڑ۔ میرے پترو۔ اگ لایا واں؟ نہیں، نہیں۔ چاہ بناواں؟ نہیں، نہیں۔ اے ہن کیہڑی گل ہوئی؟ نہیں، نہیں، نہیں۔ اسی تیرے ہیں قصوروار۔ کیویں گلاں پئے کردے ہو جی؟ میں غلطی دی معافی منگن آیا۔ جدوں تساں غلطی کوئی نہیں کیتی، معافی کیہڑی شے دی منگنی نے؟ اگے توڑ آ گئی نہیں، معافی منگن آئے ہو۔ میرا پت، زبان بڑی شے ہوندی ہے۔ جے زبان کیتی ہووے نا تے زبان تے بندہ پورا نہ اترے، مڑ معافی بندی ہوندی۔ پر کوئی غلطی وی ہووے نا چاچو جی، ایویں معافی منگن دا کی فائدہ؟ میری نظراں تے تساں کہیں غلطی کوئی نہیں کیتی، پتراں وانگ پیار دیندے ہو تے میں الحمدللہ پیواں وانگ تہانوں پوجدا۔ میں نا آصف تیرے رشتے دی جدوں گل کیتی نا تے میں دھی نوں آکھیا بھئی میں زبان دے آیا تے ہن اسی تیرا کروں آ۔ تے کوئی مسئلہ نہیں، تساں فیصلہ کر چھوڑیا تے مینوں تے کوئی اعتراض نہیں جی۔ تے او سگوں نا جیڑھی نہ کرنی نا، او کر چھڈی۔ کی مطلب؟ اس آکھیا بھئی تسی میرے رشتے دی گل کیوں کرو ہو؟ میں تاں اپنے رشتے دی آپ گل کر لئی ہے۔ تے میں آکھیا گل کر لئی؟ اس آکھیا، میں نکاح کر لیا۔ جس اس نکاح کر لیا، آکھیا، آکھ چھڑیا نا تاں میرا پتر، میں زمین واہ نہیں دتا کہ میں ہیٹھاں لے جاواں۔ اتنی پشیمانی کہ میں آکھیا، میں کی کراں تے کیہڑی پاسے جاواں؟ تے میں اوہنوں آکھیا، ٹھیک ہے میری دھی، جے ایہہ گل سچ ہے نا، تے توں فیصلہ کر لیا نا، تے ایتھے جے تیری کا شے رہندی ہے نا، تے او چا لا تے وگ جا۔ تے اج توں بعد اس گھر دے دروازے تیرے واسطے بند ہو گئے تے تیرا ماں پیو تیری واسطے مر گیا۔ نہیں، نہیں۔ تے ساری زندگی واسطے اس بوہے تے نہ آویں۔ چاچو جی، ایہہ تسی نا گل نہ کرو۔ میری گل سنو تسی، ایہہ گل نہ کرو مر گئی۔ او جذباتی فیصلہ لے گئی، پر اولاداں کسے دے وس کو نہیں ہوندیاں۔ چلو، اس فیصلہ کر لیا تے تسی میتھوں کیوں معذرت کردے پئے او؟ خیر ہے، مینوں تہاڈے نال کوئی ناراضگی کوئی نہیں۔ میرا پتر، میں ہاں قصوروار، میرا دل ہا نا، میری دھی دا اگر تیرے نال ہو جاندا تے مینوں اس توں وڈی خوشی کائی نہ۔ تے میں تاں اج وی آہنا کہ میں تیرے پیراں تے وی ڈھے کے۔ ایسی کوئی گل وی کوئی نہیں، ٹھیک ہے نا؟ معافی منگ لواں۔ دل میرا وی آ کہ میں تہاڈا پتر بن جاواں، اور الحمدللہ تہاڈا پتر ہاں، لازمی ہے نا، اک رشتیاں دی گل آ۔ میں تہاڈا پتر ہاں، پتر ہاں۔ چلو میرا کوئی وی نہیں، تسی تاں ہو نا میرے، میں تاں تہانوں اپنا سمجھدا۔ جیہڑی ہوندیاں نے دھیاں، انہاں دے نالوں وی جوائی ڈھیر پیارے ہوندے نے، جیہڑے من اچ من لویون۔ توں مینوں ڈھیر سارا پیارا، پر دھی وی میری لخت جگر آ، پر جو میرے نال کر گئی، میں جیندیاں جی مار گئی ہوئی۔ نہیں، نہیں، چاچو، تسی پریشان نہ ہو، کوئی نہیں، تسی اوندے حق چ دعا کرو، اللہ پاک اوندی اگلی زندگی بہتر کرے۔ تے باقی کوئی نہیں، میں تہاڈے دم نال ہاں۔ او نہ سہی، میں تہاڈا پتر ہاں، تہانوں جتھے ضرورت پوے، تسی مینوں یاد کرے، دل اچ کرے، سد ای نا مرایا، میں تہاڈے سامنے آ جاساں۔ میں نا آصف بہوں شرمندہ، میں کیویں اکھ بھر کے تیرے لو ویکھاں؟ نہیں، نہیں جی، کوئی نہیں، شرمندگی والی گل ہی کوئی نہیں۔ پتراں تے کوئی شرمندگی نہیں ہوندی، ہمیشہ انہاں تے آرڈر چلیندے ہیں، حکم چلیندے ہیں۔ کیتا ہویا وعدہ نبھا نہیں سکیا۔ میں نبھا نہیں سکیا۔ فل کوشش کیتی آ نا، تہاڈا تاں کوئی قصور نہیں نا۔ چلو غلطی کر گئی ہے، جان کے کر گئی، کیتا تاں نادیہ کیتا نا جو کوئی، تہاڈا تاں کوئی قصور نہیں نا۔ اوندے نصیب اوندے نال، ساڈے نصیب ساڈے نال۔ اللہ پاک اونوں خوش رکھے، میری تاں دعا ہے۔ وسے کھٹے، پر میرے اندر تے نا زخم کر گئی ہوئی ہے۔ مینوں رب موت نہیں دتی، باقی میں مویاں وانگ جیندا وناں۔ خیر، تسی ہن بد دعا نہ دتی کرو۔ غلطی کر بیٹھی، چاہے جو وی ہو گیا، باقی تسی نا اوندے بارے کوئی ایسی گل نہ کڈھیا کہ جو کوئی سنین والا وی ہوندا کہ اس واسطے او غلط ثابت ہو جائے۔ صحیح ہے نا میرا پتر، صحیح ہے نا۔ او جانے، کوئی گل نہیں۔ جگ جگ جیوے بس۔ باقی تسی میری ٹینشن نہ لو، آؤ چلیے، اگاں گھر جاندے ہاں، چاہ بنا کے چاچے نوں پیوینا تے جھٹ گپ مریندے ہاں۔ چھڈو، ایویں پریشان ہو گئے۔ او عمر تہاڈی ہے کوئی نہ پریشانی دی، ہسے کھیڈے کرو۔ اور میرا پتر، میں جاون جو میں چھڈ وی آپ آمساں موٹر سائیکل تے، اور آ۔ کسے ٹائم گھر وی بہہ جایا کرو۔ او سوہری دھیے، توں ہی گھر نہ بیٹھی کر۔ آ دنیا دکھی ہوئیاں جیہڑیاں ہوندیاں نیں نا، اے چنگیاں ہوندیاں ہی نہیں۔ جیہڑے دینہہ اللہ پاک سانوں اولاد دیونی ہے، 7 دینہہ پورے تیرے بوہے تے وی دھونی دکھدی رہنی ہے۔ او تے مینوں پتہ ہے۔ ہاں، تے او تے نا، ساڈی اک گوانڈن آ چھوہر۔ ہاں۔ اونوں بچہ ہوون والا تے جدوں اونوں اللہ پاک پتر دتا نا، ہاں۔ اودوں 7 دن ہی نا، مطلب کہ اٹھ کاٹھے تک اونوں ایڈی وڈی نا مڈھی لائی رکھی آ۔ ہاں، او ہوندا ہے او۔ بوہے دے وچ کر کے، ہاں۔ ٹوڑا مار کے۔ او چنگا ہوندا ہے۔ اچھا، تہاڈے نال گل کرنی ہے، ناراض تے نہ ہوسو؟ نہیں، ناراض کیوں ہونا؟ اک تاں اے جیہڑیاں پئیاں لکڑی اپنیاں، ہاں۔ انہاں نوں نا چوا کے آرے تے سٹو۔ تے انہاں نوں چرا کے تے چلو اندر کوٹھی چ رکھ چھڈدے آں بھئی کم ہوسن۔ ہاں، موسم وی اتوں کیویں جا موسم توں ہٹ کے وی اللہ پاک امید لائی ہوئی ہے تے مڑ ہن ہاں، 6 مہینے پہلے ہی شروع ہو جائیے۔ جی ہاں۔ تے تیسرا اے ہے کہ او نہیں تہاڈی جیہڑی بہن بنی ہوئی، او تارو جئی۔ ہاں۔ او جاؤ اے الٹراساؤنڈ کرواون اپنا امی پوروں۔ تے مینوں وی اس آکھیا ہے، تے میرا وی دل ہے کہ میں وی اوندے نال جا کے الٹراساؤنڈ کروا آواں۔ کی آہنا توں؟ بہتر تاں ہے بھئی، اللہ تے سٹ چھڈو آ اے ڈوراں جیہڑیاں نا۔ میں تاں جیہڑا ہے نا، اے چنگا نہ گل لگدی، تے تینوں چنگی لگدی ہے تے ویکھ لا ہن، میں تینوں ناراض کرنا ہے بھلا؟ نہیں، میرا وی دل ہے نا بھئی سانوں پتہ لگ جاسی کہ اللہ پاک سانوں دھی دینی ہے یا پتر۔ اے اللہ سوہنے دے جیہڑے نا کم، انہاں چ ویسے دخل اندازی نہیں کرنی چاہیدی، تے اونج وگ جا، کوئی نہیں۔ پتہ لگ جاندا اے الٹراساؤنڈ۔ اچھا بھائی، وگ جا۔ ہاں، تے پیسے دیوو مینوں۔ پیسے چا لا، اوتھے پرس پیا میرا بیڈ تے۔ کتنے کو لئی جاواں؟ 10-15 ہزار لئی جاواں؟ میرے ولوں لکھ لئی جا، تیرے میرے پیسے کوئی ونڈے ہوئے نیں؟ نہیں، میں 5000 روپیہ لئی جاندی ہاں نا، مینوں پتہ ہے وچ ٹٹے ہوئے کوئی نہیں ہونے۔ تے اتھوں امی پور چوں نا دوآ کوئی لئی آویں، کرانے دا سودا بڑا سستا لبھدا ہے۔ کرانے شرانے دا میں کوئی نہیں لیانا، البتہ اے کرساں کہ فروٹ لئی آساں، تے کریانے دا تسی آپے جا کے لے آؤ۔ سیب لئی آویں چار پنج۔ روٹی پکی پئی نے، او کھا لویا، جس ٹائم بھکھ لگنے، ایتھے نہ بیٹھے رویا ہے۔ ہلا ٹھیک ہے۔ ہاں، تے دودھ وی پیا نے، چائے وی بنا کے پی لے۔ چلو ٹھیک ہے، خیر۔ اوکے۔ کاوڑی کھلوتی۔ آ ہن تہانوں بنھ چھڑنا اندر، راج تاں لاؤ۔ ہلا، کوئی نہیں جانا، ہلا کھلوتی ہو۔ ویکھے نا، سارا کترا باہر سٹنا ہوندا نے، کھانا نہیں ہوندا سکھ نوں۔ خوشی دی گل اے۔ کیہدی؟ نادیہ نوں اللہ سائیں سنبھال لے۔ تے مڑ کی کریے؟ او نانا بننے والا ہے، تے خوشی دی گل ہے نا۔ بکواس نہ کر۔ ہن اوندی کن پنیاں بنا کے لے جاوی، یا دیسی گھیو لے جاواں؟ کی مطلب؟ کیوں غصے ہونا پیا؟ میں کوئی ایہہ گل کیتی ہے؟ اچھا، توں زخم ڈکھاون آئی ہیں۔ تینوں او ہک وار سنیا کوئی نہیں، اونوں آکھ چھڈیا، تیرے ساڈا مرن جیون ختم ہو گیا۔ تو اوہدے ناں توں اتنا کیوں کاوڑینا؟ کی گل ہے؟ ککھ کیوں؟ تے ہور کی کراں؟ ختم ہو گئی کہانی۔ او ساڈی کائی نہیں تھی۔ ہن بھاویں رو تے بھاویں ڈلکا۔ لیکن مینوں تے خوشی ہوئی ہے، میں تے تینوں دسن آئی ہاں۔ چلو، اللہ سائیں اونوں سنبھال لیا، اللہ سائیں دھی جا پتر زندگی والا دیسی۔ زندگی اس تے ادے ہی رہے۔ اب میرے کول کوئی ہور نہ سن بویں۔ چل ٹھیک۔ ہک واری تینوں آکھیا، ہک واری آکھے دا اثر تینوں نہیں ہوندا۔ اچھا، غصہ نہ کر، میں نہیں آنی۔ غصہ نہ کرو۔ مر گئی ساڈے کھانو۔ کیڈی خبر پہنچاون آئی ہے خوشی دی۔ سائے لیٹ ہو گئی ہے، پتہ نہیں نادیہ ہوری ہن تائیں نہیں آئے۔ کال کراں۔ کوئی نہیں لوڑ کال کرن دی۔ آ گئی ہے۔ آ گئی ہاں۔ ہلا۔ مینوں تاں لگا کوٹھی اچ اگ بلدی پئی ہوسی، پر کوٹھی اچ تاں اگ میں نکل گیا، میں ادھر نکل کے تے ادھر آ ہن آیا۔ اچھا، او میں فروٹ ادھر لیا کے رکھیا تے خوشخبری دیواں؟ دے۔ اللہ پاک سانوں دھی توں نوازیا۔ اچھا۔ ہاں۔ واہ بھائی واہ، ایہہ تے بڑی گل ہے۔ ہاں، تے میں تیری تے مڑ پسند دی گل ہو گئی ہے۔ الحمدللہ۔ توں آہندی نا بار بار، اللہ پاک مینوں دھی دیویں، اللہ پاک مینوں دھی دیویں۔ ہاں جی، اللہ دا بڑا، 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 بڑا شکر ہے جیہڑا سانوں رحمت توں نوازیا ہے۔ اچھا ٹھیک ہے، میں جاندا پیاں دعا ابراہیم کول دکان تے۔ اتھوں مٹھیائی لے کے تے 500 دی ونڈ چھڈساں گیا، ٹھیک ہے؟ میری دھی 500 والی ہے۔ مڑ جدوں ڈئی ادوں جتنی ہے ادوں ونڈ۔ نہیں، کوئی نہیں، اسی 500 والی۔ حالی نشامر نہ کر، سارے جہان اچ اعلان نہ کر، نکے نکے بالاں نوں انج کھوا چھڈدے آں۔ اچھا ٹھیک ہے، میرا تے دل ہے بھئی او جیہڑے سارے اپنے تھیں دے بال ہن نا، انہاں نوں سد کے تے جلیبی منگوا کے، موسم اگے اوہو جیہا بنیا کھلوتا ہے، نال ادھا ادھا کپ چاہ دا تے نال جلیبی بچیاں نوں دیندے آں۔ ہلا ایویں کر۔ ایویں کر لو۔ ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے، جلدی آویا۔ اوکے۔ آ جا بس۔ مینوں سمجھ نہیں لگدی پئی کہ اللہ پاک سانوں اپنی رحمت توں نواز رہیا ہے تے مینوں پریشانی کیوں لگی ہوئی ہے؟ سمجھ نہیں آندی پئی کہ ایہہ پریشانی کس گل دی ہے۔ پر اللہ، میں تیرے اگے نا ہتھ جیہڑے نا اٹھا کے دعا منگدا پیاں، یا اللہ، کہ میری دھی تاں آوے، مینوں اس چیز دی تکلیف نہیں ہے، خوشی ہے، بہوں خوشی ہے۔ پر یا اللہ، میری دھی اپنی ماں تے نہ جاوے۔ جو اوندی ماں کردار ادا کیتا ہے نا، اپنے ماں پیو نوں پچھاں سٹ کے تے انج آئی ہے جویں او انہاں دے چوں جمی ہوئی نہیں ہے۔ یا اللہ، کل نوں میری دھی جیہڑی ہے نا، او مینوں اینج نہ سٹے۔ یا اللہ، میں گڑگڑا کے دعا منگدا پیاں، یا اللہ، اج چنگا دینہہ ہے تیرا، جمعے دا دینہہ ہے۔ یا اللہ، اس پیارے تے پاک دینہہ دا واسطہ ای، میری دھی جیہڑی ہے نا، اوہ اپنی کم از کم ماں تے نہ جاوے۔ میری دھی اپنے ماں پیو دی وفادار ہووے۔ یا اللہ، کدی وی اپنی ماں تے نہ جاوے، کدی وی اپنی ماں تے نہ جاوے۔ محمد شیر، اج توں میریاں اکھاں کھول چھڈیاں۔ اگر اج تیری میں ایہہ گلاں نہ سناں تے میریاں اکھاں تے زندگی چ کوئی نہ کھلنیاں، بند دیاں بند ای رہنیاں۔ احمد شیر دی دھی ہالے اس دنیا تے آئی نہیں، امید لگی ہالے تے اوہ اتنا ڈر گیا اور اتنی اپنے اللہ اگے دعا کردا پیا کہ اللہ، میری دھی اپنی ماں تے نہ جاوے۔ تے میرے اس ماں پیو دا کی قصور آ جنہاں نال میں بدنصیب اتنا بھیڑا کر کے آئی ہاں کہ میں انہاں نوں پچھے کر دتا تے احمد شیر نوں اگاں کر لیا۔ اوہ وی تاں میرے بارے ایہی دعا منگدے ہوسن نا جدوں میں نکی ہم کہ یا اللہ، ساڈی دھی دے نصیب اچھے کریں، ساڈی دھی جتھے وی رہوے خوش رہوے۔ میرے اتنے چاء کردے ہن، میرا اتنا خیال رکھدے ہن، تے میں انہاں نال کی کیتا؟ نادیہ۔ ابو۔ امی۔ صرف اتنا کو دس دے میری، تعلق تاں تیرا ساڈا ختم ہو گیا۔ اسی تیرے کن مر گئے ہاں، لیکن تیرے اتھرو ساڈے کول نہیں ویکھے جاندے۔ کی مسئلہ ہے؟ اسی تیرے کسے کم آ سکدے ہاں یا نہیں؟ ابو، مینوں پتہ ہے میں تہاڈے نال صحیح نہیں کیتا، بہوں غلط کیتا۔ تسی مینوں پڑھایا، لکھایا، مینوں اتنا قابل بنایا، میرے واسطے ہر اک اوہ کم کیتا جیہڑا تہاڈی جان توں ڈھیر اوکھا۔ پر میں بدنصیب کی کیتا بھئی میں اپنے ماں پیو دی عزت ولوں نہ ویکھیا، اپنے ماں پیو دے اس ٹائم ولوں نہ ویکھیا۔ میں اتنا جذباتی دا فیصلہ لے کے تے اوہ گھر چھوڑ کے آ گئی ہاں۔ پر اج ابو کوئی ساڈے ولوں دکھ آیا تینوں؟ نہیں ابو، مینوں تہاڈے ولوں وی کوئی نہیں دکھ آیا، احمد شیر وی کوئی دکھ نہیں دتا۔ پر ہاں، احمد شیر اج میریاں اکھاں کھولیاں، اوہ اس وجہ توں، تہانوں پتہ ہے مینوں اللہ پاک امید لائی ہوئی تے میں کل الٹراساؤنڈ کرواون گئی ہاں۔ انہاں دھی دسی ہے تے میں آ کے احمد شیر نوں دسیا تے احمد شیر بڑا خوش ہویا میرے منہ تے، اور ویسے وی اوہ بڑا خوش آ۔ تے جا کے اتھے تلا تے بہہ کے اس اپنے اللہ اگے اک دعا کردا پیا، یا اللہ، میں دھی توں بھیڑا نہیں پوندا پیا، مینوں تاں خوشی ہوندی پئی کہ توں مینوں رحمت نال نوازیا ہے۔ پر میں تیرے اگے اک دعا کردا، میری دھی اپنی ماں تے نہ جاوے۔ تے ایندا تاں مطلب ہویا نا بھئی میں بہت زیادہ برا کیتا ہے اور میں بہت بری ہاں، میں گھٹیا ہاں، میں گندی ہاں، جس وجہ توں احمد شیر ایہہ گل اپنے رب نوں کردا پیا۔ ابو، مینوں پتہ ہے میں معافی دے قابل کوئی نہیں، مینوں نہ معاف کر دیا، پر مینوں اس جہان معاف کر دیو۔ اگلے جہان اس گناہ دی کوئی معافی نہیں۔ اس جہان تسی مینوں معاف کر دیو ابو۔ امی، توں وی مینوں معاف کر دے۔ نادیہ۔ میں تہاڈا بہت دل دکھایا اور میں نہیں چاہندی میرے اس گناہ دی سزا مینوں اگلے جہان ملے۔ مینوں تسی معاف کر دیو۔ نہیں میرے پت۔ میں بھری جھولی نال قسم چانی آں، میں جتنا وی تہاڈا دل دکھایا، جتنیاں تکلیفاں دتیاں، میں انہاں دی معافی منگدی آں اور میں اپنے ماں پیو نوں کدی وی تکلیف نہ دیساں۔ میری دھی، گل سن، اپنے جمے ول سکھیندے نیں۔ جے تینوں ایہہ پتہ لگ گیا، پیو کڑمے دا پتہ لگ گئی، پئی مینوں صحیح کھپدا تے صحیح پٹدا، جے اج تیرے ماں پیو دی قدر ہو گئی ہے، جے پتہ لگ گیا تینوں تے دھمی دا بھلیا جے شامی گھر آوے، تینوں بھلیا نہیں آہندے، اوہنوں بھولا آہندے نیں۔ جے اج وی تینوں قدر ساڈی ہو گئی ہے نا، تے تینوں پتہ لگ گیا تے ماں پیو کتنیاں تکلیفاں جھلدا۔ توں تاں اس رات دا کفارہ نہ ادا کر سکدی جس رات توں پیدا ہوئی آ تے ماں تیری تکلیفاں نال رات کٹی آ۔ تے تیری زندگی کن دعاواں کردے آسے۔ تے ساڈا خالی ویہڑا معلوم ہوندا۔ ہائے ویکھ ابو، تیریاں ساریاں گلاں صحیح ہن۔ اور اگر اج میری آمد سر اکھاں نہ کھولدا تے شاید ساری زندگی نہ کھلے نا۔ تے باقی تسی آکھیا نہیں، صبح دا بھلیا شامی گھر آ جاوے تے اونوں بھلیا نہیں آہندے، اونوں بھولا آہندے۔ تے تہاڈا بھولا واپس سانوں مل گیا، واپس مل گیا۔